ولا ينتج ولا يتغير تعالى عن الجنس والجهات، جعل الكليات والجزئيات الإيمان به نعم التصديق والاعتصام به حبذا التوفيق، والصلاة والسلام على من بعث بالدليل وفيه شفاء لكل عليل، وعلى آله وأصحابه الذين هم مقدمات الدين وحجج هداية اليقين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نساؤكم حرث لكم، آمنت بالله، صدق الله مولانا العظيم، وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. سب دوست مل کے پڑھو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ. جن زبان عطا ہوئی میرے مل کے پڑھے الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا خاتم النبیین، وعلی آلک وصحابک یا سیدی یا محمد رسول اللہ. جس پاسوں سونیا لنگ جاویں، او دی خاک اٹھا کے چم لینا. جس پاسوں سونیا لنگ جاویں، او دی خاک اٹھا کے چم لینا. جد ہجر محبوب دا چہرہ کیسا، جے پوچھے یار ظہوری تو محبوب دا چہرہ
سکتا قرآن اٹھا کے چم لینا۔ معزز سامعین، میرے انتہائی واجب الاحترام معزز علماء کرام، معزز طلباء، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ حمد و ثنا درود ختم الانبیاء، اللہ التحیت و ثنا تو بعد عاجزانہ دعا ہے اس قادر مطلق دی پاک معزز بارگاہ دے اندر اللہ جل شانہ مینوں اپنی چند لمحاں دی حاضری صحیح بیان کرن دی توفیق نصیب فرمائے۔ سماعت مینوں بیان کرن تو پہلے 1000 دفعہ مینوں سماعت فرما کے جناب نے اس تے عمل کرنے دی توفیق نصیب فرمائے گا۔ چھڈو آمین۔ دوستو جناب نو کوئی تمہید بنان دی ضرورت نہیں، جبکہ میرے استاد صاحب قبلہ اللہ اکبر آپ دی انتہائی شفقت اور آپ دی انتہائی محبت دے سائے دے تھلے اللہ سونا ساڈی سانو موت عطا فرمائے۔ آپ نے حکم ارشاد فرمایا تو میں جناب دی بارگاہ دے اندر حاضر ہاں۔ جتنی دیر اللہ جل شانہ نصیب ہویا جناب دے سامنے اپنا معافی ضمیر ظاہر دی کوشش کراں گا۔ یہ جگہ تے بہت ممبر شریف تے بہت میں مجرم دی اللہ اکبر ہستی تو بلند اللہ جل شانہ مینوں اور تانوں مینوں حضرت کبیر رضی اللہ تعالیٰ عنہ دی آپ دی روحانیت تجربہ تو مستفید ہو کے بیان کرن دی توفیق نصیب فرمائے، جناب نے اس تے عمل کرن دی توفیق نصیب فرمائے۔ دوستو انتہائی مختصر جمعۃ المبارک دے خطبات جناب دے نال جس موضوع تے ہم کلام ہونا ہے اس کا عنوان ہے اللہ کے ولی کیسے پیدا ہوتے ہیں۔ توجہ فرما کے بولو سبحان اللہ۔ ایک گل ذہن دے اندر رکھیا جے استاداں جے مینوں حکم فرمایا ہے ایتھے بیٹھ کے لب کشائی کرن دا تے تانوں حکم سماعت کرن دا فرمایا ہے۔ تسی سماعت نہیں کرو گے تے تسی بے ادب ہو گے، میں بیان نہیں کرنا تے میں بے ادب ہوں۔ اس واسطے لہذا ہل جل کے بہنا ہے، مینوں پریشان نہیں کرنا، میں پہلے ہی بڑا پریشان اتنے بہ کے توجہ نہیں فرمائی۔ جل کے تے ذرا حوصلہ افزائی کرو گے تو پھر انشاءاللہ العزیز چار گلاں سونے طریقے دے نال تہاڈے تک پہنچ جان گی۔ سارے دوست ہاتھ چک کے ٹھر کے بولو سبحان اللہ۔ بزرگاں دا فرمان یہی ہے بعد مرید وہی ہوندا جہڑا شیخ دے حکم دے پیچھے چلے۔ جدوں آپ نے مینوں ایتھے بٹھایا تے پھر تانوں سبحان اللہ دا کہنی پینی ماڑی موٹی بولو ٹھر کے سبحان اللہ۔ دوستو میں جڑی آیت کریمہ دا شرف حاصل کیتا جناب دے سامنے تلاوت دا، اللہ جل شانہ نے اپنی پاک لارب کتاب دے اندر فرمایا نساؤکم حرث لکم، مسلمانوں تہاڈیاں گھر والیاں تہاڈے واسطے کھیتیاں۔ توجہ فرمانی بولو سبحان اللہ۔ تہاڈے گھر والیاں تہاڈیاں کھیتیاں نے۔ جناب سمجھدے ہو کھیتی تو زمین تو ایک ایتھے کوئی ہور گل ہے میں اس پر نہیں جاندا، توجہ فرماؤ۔ اج کل مشہور ہے کھیت کھیتی، نساؤکم حرث لکم دا ترجمہ مشہور ہے کھیتی۔ ایک اور حدیث پاک ہے اس دے نال ملدی جلدی، اس دا مفہوم ہے ہاں الدنیا مزرعۃ الاخرہ، پاک نبی سرکار نے فرمایا دنیا آخرت دی کھیتی۔ حالانکہ ان دا معنی کھیتی نہیں، دا معنی ایک کھیت۔ کھیتی کہندے نے زمین دے حاصل شدہ چیز۔ شاہی قبلہ بولو سبحان اللہ۔ کھیتی زمین دے حاصل شدہ چیز نو کہندے نے، یعنی فصل نو کہندے نے۔ کھیت او زمین نو کہندے نے۔ مزرعہ صرف دے طلباء معزز بھی تشریف فرما نے، اس میں ظرف دا سیگا ہے، ان دا معنی کھیت بندا ہے، کھیتی نہیں بندا۔ توجہ نہیں فرمائی۔ اس واسطے اللہ جل شانہ نے فرمایا نساؤکم حرث لکم، مسلمانوں تہاڈے گھر والے تہاڈے کھیت نے۔ کھیت تو کی لیا جاندا ہے؟ فصل۔ بولو سبحان اللہ۔ ہن ایک زمین دی کولوں اگر فصل لینی ہوے، دنیاوی زمین جیڑا عام
جندے اتے اسی چلدے پھرنے اس دے کولو فصل لین واسطے اس دے فوائد حاصل کرنے واسطے محکمہ زراعت دے قوانین دا خیال کیتا جانا ہے. محکمہ زراعت دے کولوں پوچھیا جانا بھی کس طریقے دے نال اسی اس زمین تو فصل حاصل کر سکنے ہیں. اگر انہاں دے دسے ہوئے قوانین دے خلاف چلان گے کدی بھی کسان چولی بھر کے گھر نہیں جان لگا. توجہ نہیں فرمائی. وہ کیڑا اصول زمین جڈی مرضی بترچے ہوئے جتنی مرضی اندے تے حل بلیٹ اندہ لیول سارا کچھ نظام سدھا پدرا کیتا ہوئے کسان نے اتے بیج پاکستانی گندا پا دیتا جاوے تے کدی بھی فصل سونی اگدی نہیں. بیج امریکہ دا یورپ دا جڈا مرضی اچھے تو اچھا آلہ تو آلہ پایا جائے زمین بنجر ہوئے تے پھر بھی کسان اپنیاں چولیاں بھر کے گھر جان لگا نہیں. زمین بھی ٹھیک ہوئے بیج بھی ٹھیک ہوئے اتو ماحول موسم دا خیال نہ کیتا جاوے اس فصل دے مطابق موسم خوشگوار نہ بنایا جاوے تے پھر بھی کسان چولی بھر کے نہیں گھر جان لگا. تاں کر کے اسی ویندے نہیں اے دوانے انہاں دیاں ولاں دے اوتے چھاپر پایا ہوندا ہے کدے واسطے ان دی سردی گرمی دا خیال کرنے واسطے. توجہ نہیں فرمائی. بول سبحان اللہ. پتہ چل دے کہ محکمہ زراعت دے قانون 3 ہو گئے. زمین بتر دے اندر ہوئے بیج اچھا پایا ہوئے اور اس بعد اس دے موسم دا خیال کیتا جاوے تے پھر فصل سونی اگدی. بول سبحان اللہ. اس طرح ہی اللہ جل شانہ نے تہاڈی ساڈی گھر والے نوں تہاڈے ساڈے واسطے کھیت فرمایا ہے. ہن اس کھیت تو اچھی فصل او اولاد ہے او لینی ہوے تے اللہ دے قرآن دے کولوں پوچھنا پینا. توجہ نہیں فرمائی. بول سبحان اللہ. خدا دی ذات پاک اس دے قانون بیان فرمائے گی وہ جناب دے سامنے بس بیان کرنا ہے. اللہ دے سونا پاک لا ریب کتاب رب دا قرآن پڑھاں گا. کھیتی دے بارے کھیت دے بارے یعنی زمین عورت دے بارے خدا دا کی حکم ہے پھر بیج دے بارے خدا دا کی حکم ہے پھر موسم دے بارے خدا دا کی حکم ہے تے میرا موجودہ اختتام. اگر ہن تسی قرآن پاک سننا چاہندے جے تے پھر سارے نوں نکیاں وڈیاں نوں ہاتھ چوک کے بولنا پینا سبحان اللہ. آپ سونیا قربان جاواں توجہ فرماوے جے میرا پاک خدا اپنی پاک لا ریب کتاب دے اندر تیری میری مسلمان بیٹی دے کھیت دے بارے فرماندا ہے وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیت خدا اپنی پاک لا ریب کتاب دے اندر فرماندا ہے اے مسلمان دی بیٹی تو جاہلیت اولاد دیاں بیبیاں وانگوں پہلے کفار دیاں بیبیاں وانگوں اپنا ہار سنگار اپنے جسم دا زیب و زینت اپنا لباس بار لوگاں دے اندر ظاہر کرنا نہیں ہے. تو گھر اپنی چادر چار دیواری دے اندر بیٹھنا. توجہ فرمائی. ہن ذرا خدا دے قانوناں تو ذرا گندا جاویں شمار کردا جے. توجہ فرما اے او قانون نے خدا دے جڑے تیرے میرے کھیت دے واسطے نے تیری میری زمین دے واسطے نے. توجہ فرما. خدا نے فرمایا مسلمان دی بیٹی تو مسلمان دی بیٹی ہے تیرا تے کافر دی بیٹی دے اندر فرق اودوں ہونا ہے جدوں تو ساڈے حکم دی فرما برداری کرنی. خدا فرماندا ہے مسلمان دی بیٹی گھر رہنا ہے. جی مولا تیرے حکم دے مطابق اپنی بیٹی نو اپنی ماں نو اپنی بہن نو گھر بٹھا لیا. اگے حکم ہوے خدا فرماندا ہے ولا یضربن بارجلہن لیعلم ما یخفین من زینتہن. خدا فرماندا ہے مسلمان دی بیٹی
اپنے گھر چل دی ہوئے اپنے گھر دے اندر چل دی ہوئے جدو مسلمان دی بیٹی گھر دے اندر بیٹھ گئی ہے میلیاں دے تو نکل آئی ہے سکول دے اندروں نکل آئی ہے کالج دے اندروں نکل آئی ہے یونیورسٹی دے اندروں نکل کے اپنے خدا دے حکم نو من کے جدو گھر دے اندر بیٹھ گئی ہے توجہ فرما ڈیوو دے اندر نمکو دینا چھڑ کے گھر آن کے بیٹھ گئی ہے خدا دا حکم من کے جدو مسلمان دی بیٹی گھر دے اندر بیٹھ گئی ہے خدا نے فرمایا بیٹی مسلمان دی بیٹی ساڈے کول پھر اگے پوچھ کے اپنے گھر دے اندر بھی کیویں رہنا خدا فرماندا ہے ولا یضربن بیرجلہن لیعلم ما یخفین من زینتہن بیٹی اپنے گھر دے اندر زمین تے پیر آہستہ مارنا تاکہ تیرے جسم دے چھپے زیورات دی آواز بھی غیر محرم دے کنا تک نہ جاوے اے تیرا میرا خدا توجہ فرما سونیا جیڑا تیری میری عزت دا اینا خیال فرماندا ہے جیڑا خدا تیری میری بیٹی نو گھر بٹھا کے چادر چار دیواری دے اندر بٹھا کے پھر بھی اون دے پیراں دی پنجیباں دی آواز بھی باہر نہیں پیا جان دیندا سونیا قسم خدا دی اج قوم رل گئی کافر دے بوئے تے جا کے اپنے پاک نبی دا دروازہ چھڈ کے اپنے پاک خدا دا دروازہ چھڈ کے اپنے پاک خدا دے پاکاں بابے فرید دا بوا جو چھڈیا اس قوم نے جتھے ویکھو قسم خدا دی تھاں تھاں دے اوتے جتھے جاؤ مسلمان دی بیٹی دی عزت نو تاڑ تاڑ کیتا جا رہا ہے صبح گھروں نکلدی ہے رکشے والے دے حوالے ہوندی ہے رکشے والا نصیبو لال دے گانے لا کے شاخاں دے جمپ لوا کے اپنی اکھاں دی ٹھنڈک پوری کردا ہے اوتھوں نکلدی ہے تھلے اتردی ہے گول گپے والا بھائی آ گیا چپس والا آ گیا اوندیاں اکھاں دی ٹھنڈک تے اوندیاں اکھاں دی شابت نو پورا کرے مسلمان دی بیٹی اوتھوں جاندی ہے اگے کنجر پروفیسر بیٹھا ہے جن دے بارے امام غزالی سرکار نو کسی نے پوچھیا حضور کیا غیر محرم عورت غیر محرم مرد دے کول پڑھ سکتی ہے آپ نے فرمایا اگر پڑھنا پڑھانا خدا دا قرآن ہوئے پڑھن والی جگہ خانہ کعبہ ہوئے پڑھن والی بی بی رابعہ بصری ہوئے پڑھن والا حسن بصری ہوئے پڑھن والی جگہ اللہ دا گھر ہوئے پڑھنا پڑھانا رب دا قرآن ہوئے پاک امام غزالی نے فرمایا اگر غیر محرم نے ہرگز پڑھنا جائز نہیں ہے حرام ہے ایتھے فاسق فاجر چہرہ ویکھو تے کافر رنگا تعلیم ویکھو تے کافر دی چھٹی ویکھو تے کافر دی وردی ویکھو تے کافر دی اوہ ماسٹر قسم خدا دی کر کے آنا بگیاڑا والا روپ اپنا کے بیٹھا ہے مسلمان دی بیٹی نو سکھا رہا ہے یہ انسان کی نفس کی ناڑ یہاں سے یہاں جا رہی ہو قسم خدا دی او بھرا ڈب کے کیوں نہیں مردا جیڑا اپنی عزت نو جیڑی عزت دا مل عرش و فرش زمین آسمان ملائیے تے نہیں ہو سکتی جیسے عزت دی خاطر ٹیپو سلطان نے اپنیاں گردناں دینیاں تے گوارا کیتیاں نے لیکن غیر محرم دی نگاہ اپنی بیٹی دے ناخن تک بھی پہن دیتی نہیں توجہ فرما سونے اج اسی بیٹی دے بارے ذرا توجہ فرما خدا فرماوندا ہے اے مسلمان دی بیٹی جدو گھر دے اندر بیٹھ گئی ہے چادر چیاتواری اپنا لے آئی پھر اپنے پیر بھی زور دے نہیں مارنے تاکہ تیرے زیور دی آواز بھی باہر نہ جائے توجہ نہیں فرمائی بول سبحان اللہ جی مولا ٹھیک ہے اگے ہن ذرا توجہ فرما قسم خدا دی کر کے آنا تو کنہ دے پیچھے چل کے اپنے بزرگاں دی اپنے اسلاف دی زندگیاں بھول کے بیٹھ گیا ہے مسلماناں خدا فرماندا ہے وَلْيَضْرِبْنَ بِخُمُرِهِنَّ عَلَى جُيُوبِهِنَّ رب فرماندا ہے مسلمان دی بیٹی جی تو گھر دے اندر بیٹھ گئی ہے اپنے زمین تے پیر بھی زور دے نال نہیں مارنی پھر اپنی چنی بول سبحان
پھر اپنی چنی اس طرح لینی ہے کہ تیرا سینہ جس چنی دے نال ڈھکیا جائے، تیرا سینہ بھی ننگا نہیں ہونا چاہیے۔ ذرا توجہ فرما سونیا، میں اس بے شرم تے بے حیا نو پوچھنا جندے اگر مسلمان دی بیٹی دی عزت دی گل کیتی جاوے، غیرت دی گل کیتی جاوے، کہندا کوئی گل نہیں جی مولوی دل پاک ہونا چاہیے، باقی کیڑی ساری خیر ہے۔ میں کہ کمینیا، گھر دے اندر باپ ہوندا ہے یا بھائی ہوندا ہے یا شوہر ہوندا ہے، خدا اس دے سامنے بھی اپنی مسلمان دی عزت دا سینہ بھی ننگا کرنا گوارا نہیں فرمائی بول سبحان اللہ۔ قسم خدا دی رل جو گئی ہے قوم اپنے پاکاں دا دروازہ چھڈ کے، کاش کتے امت مسلمان ہے اپنا راہبر بابے فرید سرکار ورگے نو بنایا ہوندا، جیوندیاں نو کی تکے پوانے نے اپنیاں گھر والیاں دیاں قبراں دے اوتے بھی چادراں پا چھڑ دے۔ یعنی فرمائی بول سبحان اللہ۔ رل کے ہر شے گوا کے اج بہ گئے ہیں، کہندے نے جی مولوی پتر گل نہیں مندا، قاری صاحب تویز لکھ کے دیا جی تھی گل نہیں مندی۔ میں کیا ادو تھی دے حقوق پورے کیتے ہون تے پھر ہن لے چل وجہ نہیں فرمائی بول سبحان اللہ۔ ادو تے پتر دا ہلے حمل نہیں ٹھہریا تے پہلے ہی میں تے اپنے پتر نو ایسا چلوانا ہے، وجہ نہیں فرمائی بول سبحان اللہ۔ میں تے اپنے پتر نو ڈاکٹر بنانا ہے جڑا مسلماناں نو کو کے مارے گا ڈڈواں مچھیاں وانگوں، نہیں فرمائی۔ میں کیا ہن لے مزے، ہن ایتھے ساڈے تویز نہیں کم کردے، تو پہلے ویکھ تے صحیح خدا دے حکم نو کیویں ٹھکرایا ہے۔ خدا فرماوے مسلمان اپنی بیٹی دے پیراں دی پنجیباں دی آواز نہ باہر جان دے، تو اپنی بیٹی دا کی حال کیتا لے مزے۔ ہن کی جانا سانو بول ٹھڑ کے سبحان اللہ۔ اس توجہ فرما مسلمان سونے بھائی، اگر اج بھی چاہنا ہے فضائے بدر پیدا کر، فرشتے تیری نصرت کو اتر سکتے ہیں آج بھی گردوں سے کتار اندر کتار۔ اب بھی آج اپنی بیٹی نو اساں رل کے بی بی فاطمہ الزہرا لا جو پیارا برخا پوائیے، اپنی بیٹی دی سیرت بنائیے پاک نبی دی بیٹی وانگوں کہ بخاری دی حدیث ہے رمضان دا چن چڑھیا سارا جہان رمضان دے چن ول ویکھ کے دعا پہ کردا ہے مولا مغفرت فرما دے بخشش فرما۔ میرے پاک نبی دی بیٹی دیاں نگاہاں شرم دے نال جھکیاں، لوگ عزت کردے نے اما جی جناب کیوں نہیں ویکھدیاں؟ فرمایا سارا جہان اس چن ول پیا ویکھدا ہے، میں نبی دی بیٹی دی غیرت گوارا نہیں کرਦੀ، میں فاطمہ دی نگاہ بھی اسے چن والی جاوے۔ فرمائی بول سبحان اللہ۔ سونیا اج بھی بابا فرید پیدا ہو سکتے نے، اوہی زمین ہے، اوہی آسمان ہے، اوہی خدا ہے، تبدیلی اساں کیتی آپ اپنے قوانین زندگی دے اندر۔ اج ہر پاسے ویکھو تے فتنے فساد تو علاوہ کچھ نہیں۔ میں کہیا سونیا جے اج بھی اولاد ایویں دی چاہنے خواجہ قطب الدین محاربی وانگو کے جم دے روزہ رکھ دے آئے نے تے اج بھی اپنے پاک خدا دے قرآن نو سینے دے نال لا لے کر کے بول سبحان اللہ۔ دنیا دے تانیاں تے مینے تو ڈرنا مومن دا کم نہیں کہ یار کلمہ پڑھ لیا دلوں مسلمان ہو گیا چشتی بن گیا تے کھرے کی ہوئے گا۔ جے عاشق ہوئے نا مرشد مہر علی ورگا تے انہاں دی زبان چ سناواں بول سبحان اللہ۔ بولو سبحان اللہ۔ یار کی گل ہے، بولو ٹر کے بولو سبحان اللہ۔ مرشد مہر علی ورگا عاشق ہوے نا پاک نبی دا تے پھر اے نہیں کہندا کہ یار پردہ کرا لیا برادری میں نے مارے گی رشتہ نہیں کسی نے لینا، منہ تے داڑھی رکھی کسی نے رشتہ نہیں دینا، ٹوپی رکھ لی جوان میں نے مارن گے نا۔
او کہندے نے میں کھلیاں کولے نال سبحان اللہ بولو گے پھر کے شروع کراں گا بولو سبحان اللہ میں کھلیاں کولے نال میں کھلیاں کولے نال میں کھلیاں کولے نال اے زمانہ بھاویں اے دنیا بھاویں لکھ بولے مینوں مطلب ڈھولے نا او تے کہندے نے زم زم دا پانی بولو سبحان اللہ زم زم دا پانی زم زم دا پانی زم زم دا پانی او سجن تو آقا تو وار دئیے اے جندیوں جو بھی تے جانی کعبے والمومایا کعبے والمومایا ایک سونا تو لگنا اے دوجا پھر بھی تو مایا قدر نہیں پائی شیر دی بول سبحان اللہ کی فرماندے نے سونے ایک سونا توں لگنا ہے دوجا پھر بھی توں آیا توجہ فرما بول سبحان اللہ اے میرے مسلمان بھائی تہاڈی میری گھر والی کھیتی کھیت دے واسطے حکم خدا دے قرآن دا ہن بیج دے بارے وقت تھوڑا موضوع لمبا نہیں کردا بولو سبحان اللہ ٹلے پہ آ جاندے ہو یار اگے خدا دی ذات پاک تیرے میرے بارے فرماندی توجہ فرما ایک آیت پاک رہ گئی وہ بھی سنا دینا کھیت دے بارے زمین دے بارے خدا فرماندا ہے لا تخدعن بالقول اے مسلمان دی بیٹی تو گھر دے اندر کلنی ہے بار جواب دینا والا شوہر نہیں ہے بیٹا نہیں ہے بھائی نہیں ہے بھتیجا نہیں ہے بانجا نہیں ہے تو خدا فرماندا ہے اے مسلمان دی بیٹی ساڈے کولو پوچھ بار آن والے سائل نو جواب کیویں دینا رب فرماندا ہے لا تخدعن بالقول سخت بولنا نرم نہیں بولنا دھیمی آواز نال نہیں بولنا ذرا توجہ فرما سونیا ہن توجہ فرمائی ذرا تیرے میرے خدا دا قرآن کی فرماندا ہے قل للمؤمنین یغضوا من ابصارہم خدا فرماندا ہے ایویں دی زمین ہون چاہیے ہن ذرا بیج دے بارے حکم سماعت فرما بیج کیویں دا ہونا چاہیے خدا فرماندا ہے بیج مسلماناں جے فصل تاجدار گولڈا ورگی لینا چاہنا ہے پھر اپنیاں اکھاں دے اندر حیا پیدا فرما اپنیاں اکھاں دے اندر شرم پیدا کر لے جدو باہر جاویں بازار دے اندر گلی دے اندر محلے دے اندر اپنیاں نگاہاں نو جھکا کے چل ذرا توجہ فرما سونیا اج قسم خدا دی کر گیا نا اج مسلمان دے کولوں اوہی کھوس گئی ہر شے اپنے پاک اسلاف والی قسم خدا دی کر کے آنا اج ویکھو اج دے نوجوان نو لندن تے امریکہ دے یورپ دے قسم خدا دی 10-10
کرکٹਾں دے کھلاڑیاں دے نام تے یاد ہون لیکن جنہاں نو میرے پاک نبی سرکار دے صحابہ 10 عشرہ مبشران جنہاں نو پاک نبی سرکار نے جنت دی بشارت دتی سی انہاں دے نام یاد نہ ہون تے پھر بھی اپنے آپ نو مسلمان کھوائیے تے کیڑے منہ نال کھوائیے قسم خدا دی کر کے آنا اج دے نوجوان مسلمان نو اپنے کردار ول توجہ نہ ہوے 5 وقت دی نماز دا خیال نہ ہوے موبائل دی بیٹری ختم ہو جاوے تے پاور بینک دی تیاری ہوے قسم خدا دی لیکن اندروں روح دے اندروں جسم دے اندروں ایمان نکل جاوے تے پھر اپنی پرواہ نہ ہوے تے پھر اپنے آپ نو مسلمان کھواوے تے کیڑے منہ دے نال کھواوے سونیا توجہ فرما اج دا مسلمان محض نام دا مسلمان لے گیا قسم خدا دی کر کے آنا کافر نے اپنا اوہو 200 سالہ پہلا منصوبہ پورا کیتا ہے تیرے میرے نال جڑا کافر نے اپنی گندی تعلیم دے کے گندی تہذیب دے کے گندا قانون دے کے چھٹی دے کے وردی دے کے نظام معاشرت نظام معیشت ہر شے کھو کے تیرو مینوں اج باندر وانگو خودو دے کے ہاتھ دے اندر کافل کھڑا رہا قسم خدا دی کر کے آنا سونیا او نبی دے وارث ایویں دے تے نہیں ہوندے جڑے کافراں دے ہاتھ دے اندر کھلونا بن کے کھیڑ دے لین کافر ادھروں سیٹی مار دے کہ مسلمانوں اپنیاں بچیاں نو 10 نہیں پڑھاؤ گے تے کافر جاؤ گے اپنیاں بچیاں نو میٹرک نہیں کراؤ گے بی اے نہیں کراؤ گے سی اے نہیں کراؤ گے تے تواڈے اندر شعور نہیں پیدا ہونا میں کیا سونیا اوے تیرے نال پیام کلام ہونا سجنا شعور کافر دی گندی تعلیم دے اندر نہیں ہے اگر شعور لینا چاہنا ہے میرے پاک خدا دے قرآن نو اپنی تعلیم بنا لے اپنے پاک خدا دے قرآن جدو اپنی تعلیم بناوے گا اپنی تہذیب بھی خدا دے قرآن دے مطابق بنائے گا اپنی چھٹی بھی مردی دے فرمان دے مدنی دے فرمان دے مطابق بنائے گا سونیا پھر تینوں محنتاں دی لوڑ پینی نہیں میرے بابے فرید دے مرشد وانگو ماں دی گود دے اندر 14 سپاریاں دا حافظ بن جائے قسم خدا دی کر کے آنا سونیا جو تو میں غفلت دے جہان دے اندر اپنے آپ نو غافل بنا کے اپنی زندگی بسر کرنے سمجھدار او نہیں ہوندا کہ جڑا قبر دیاں نیاں دے جا کے قبر دیاں نیاں ویکھ کے آکھے مولا معاف فرما نا او تو معافی نہ تیرے میرے نال کوئی تعلق نہ ہونا نہیں آج لے ان کی پناہ آج مدد مانگ ان سے کل نہ مانیں گے قیامت میں اگر تو مان گیا اج تینو خدا دی ذات پاک نے 2 ہاتھ عطا فرمائے نے 2 پیر عطا فرمائے نے 2 اکھاں عطا فرمائیاں نے کن عطا فرمائے نے بڑی چیز عقل جیسی ماں بہل امتیاز چیز تینو خدا نے عطا فرمائی ہے جن دے نال تو حق دے باطل دے درمیان فرق کر سکنا ہے قسم خدا دی اج دی بھولی قوم جدو جاندی ہے بازار دے اندر موبائل لین واسطے واشنگ مشین لین واسطے 1000 بندیاں دے نال مشورہ کردا یار کیویں دا سامان لواں کی کراں کی نہ کراں کیونکہ دنیاوی سامان جو خریدنا ہے جدو مدنی دے دین دی واری آندی ہے کہندے نے پتہ نہیں مولوی سارے سچے نے سانو سمجھ نہیں آتی کندے پیچھے چلنا ہے کندے پیچھے نہیں چلنا میں کیا سجنا تو عجیب بھولے دنیا دی شے لین واسطے 2 سامنیاں بھی کھولنے تے 2 دل والیاں بھی کھولنا ہے جدو مدنی دے فرمان دی واری آندی ہے اللہ دے قرآن دی واری آندی ہے 2 سامنیاں دے بھی ہاتھ رکھ لینا ہے تینو قبر یاد نہیں حشر یاد نہیں جدو خدا دی بارگاہ دے اندر جانا ہے اے زبان بند کر دیتی جانی ہے ہاتھ بولن گے پیر بولن گے اعضاء بولن گے مولا اے تیرا بندہ سانو برے کماں دے اندر لے کے جاندا رہیا اس وقت خدا دی بارگاہ دے اندر کیڑا منہ لے کے حاضر ہونا ہے سجنا جے اس وقت دی شرمندگی تو بچنا چاہنا ہے اج بھی آن کے کلی پال ہے میرے مرشد خواجہ شفیع لجپال دے در تے میرے استاد محترم مفتی محمد فضل احمد چشتی سرکار دے در تے میرے ماں باپ آپ دے در دے کتیاں تو قربان سونیا انہاں دے در تو ادب دا بھی سبق ملدا ہی
غیرت تے حیا دا بھی سبق ملدا ای تے کفر دی مخالفت دا بھی سبق ایتھوں ہی ملدا آ سونیا قسم خدا دی کر کے انا توجہ فرما اج نظام دے اندر معاشرے دے اندر ساری بربادی کیویں لے گئی کہ اسی نہ خدا دے قرآن دے مطابق اپنی زمین بنائیے نہ خدا دے قرآن دے مطابق اپنا بیج بنایا سونیا ہن ماحول ویکھ ماحول کیے تیری میری اولاد دا او ماحول تعلیم جو نہیں فرمائی بول سبحان اللہ ٹھہر کے بول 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 سبحان اللہ ماحول تعلیم کیویں جو ہے بولی سبحان اللہ پاک مدینے دے تاجدار سرکار صلی اللہ تعالی علیہ والہ وسلم سونا مدینے دا تاجدار جدو تشریف لے کے آئے آپ نے آندیاں زمین تو بندے اگائے اس طرح زمین تو بندے نہیں اگائے نال اپنے کوئی فرشتیاں دی فوج نہیں لے کے آئے توجہ نہیں فرمائی بول سبحان اللہ اوہی لات تے عزا دی پوجا کرن والے کافراں نو کی کیتا ہے انہاں دے اگوں انہاں دی کفریہ تعلیم کڈ کے خدا دا قرآن رکھ چھڈے فرمائی بول سبحان اللہ تعلیم خدا دے نبی نے بدلی تعلیم کیونکہ قانون میرے سادے محترم نے بیان فرمایا کہ تعلیم ایک ایسی شے او شیخ مرحوم کا قول اب مجھے یاد آتا ہے دل بدل جائیں گے تعلیم بدل جانے سے صاحب قبلہ فرماندے نے تعلیم دے نال بندے دا ذہن بندا جویں دی تعلیم اوویں دا ذہن دے نال بندہ بندا بندیاں دے نال ماحول تے معاشرہ بندا ہے ماحول تے معاشرے دے نال لگے پھر نظام بندا ہے پتہ چلدا ہے تعلیم اچھی ذہن اچھا بندہ اچھا ماحول معاشرہ نظام ہر شے اچھی اگر تعلیم گندی بندہ گندا نظام گندا ماحول گندا معاشرہ گندا او سجنا توجہ فرما او تو تعلیم اچھی سی تاں تے صحابہ جڑ کے آئے نے پاک مدینے دے تاجدار دی بارگاہ دے اندر کہ یا رسول اللہ فلاں جگہ تے باندر ایک باندر نو کھلار کے اتوں پتھر پہ مار دے نے یا رسول اللہ ظلم پہ کر دے نے پاک نبی نے فرمایا صحابہ اے پاک خدا دے نظام دی برکت اے پاک خدا دے نظام دے نفاذ دی برکت کہ او کتے باندر غلطی کر بیٹھا ہے زنا کر بیٹھا ہے سارے باندروں نو سنسار پہ کر پتہ چلتا ہے تعلیم ہوئے پاک نبی علی نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ غوثیہ استاد محترم حضرت علامہ مولانا مفتی محمد فضل احمد چشتی صاحب